کہ بڑی غلطی ہوئی ہے پیار دے وچ تینوں نظر دے گا دے بیٹھا خوشیاں نو اے جوانے وچ ہتھی اپنے پھا دے بیٹھا افسوس میں اپنے ہوٹھاں تے افسوس میں اپنے ہوٹھاں تے تیرے ناں نو وا دے بیٹھا او چٹکانیاں زندان دے قابل ہائیں ڈولا تینوں دل لے جا دے بیٹھا.